آزادی دے جشن دیہاڑے مائی تے پاکستان دی آپ بیتی۔ اک مائی میں ڈٹھی، گلاں اوہدیاں اشک رلاون، پر بولی سی مٹھی۔ ویکھ منارے پاکستان ول، اوہ رووے تے ہسے۔ لوکی پچھ پچھ تھک گئے، پر اوہ بھیت نہ دل دا دسے۔ اگے ودھ کے میں وی یارو کوشش تھوڑی کیتی، کھول کے گل سناویں بےبے نال تیرے جو بیتی۔ ہن اگوں جواب دیندی، آکھن لگی، بچہ مینوں دن اوہ چیتے آیا، قائد اعظم اس دن سی جدوں پاکستان بنایا۔ اوہ دن جد وی چیتے آوے دل میرا گھبراندا۔ ہجر وچھوڑا اوس ویلے ہے دل میرے نوں کھاندا۔ ہجرت کر کے جس دن اپنا گھر اساں سی چھڈیا، راہ وچ ڈک کے ویریاں ساڈا کنبہ سارا وڈھیا۔ ماواں سامنے پتر وڈھے، پتراں سامنے ماواں۔ حال میں جو جو ڈٹھا بچہ تینوں کنج سناواں۔ ویراں دے قربانیاں اس دن ساڈی جان بچائی۔ ہویا باپ شہید کسے دا، کسے دی ہوئی مائی۔ قافلے بن بن لوکاں دے سی پاکستان نوں آندے۔ کافر تک کمزوراں تائیں وڈھدے ٹکدے جاندے۔ واہ۔ کئیاں پت بچاون خاطر چھال ماری وچ کھوہاں۔ واہ۔ ویہندے ویہندے چارے پاسوں خالی ہوئیاں جوہاں۔ جوہاں، واہ۔ انج لگے جوں دنیا اتے آن قیامت مچی۔ جو جو دسی گل میں بچہ ساری ہیگی سچی۔ رشتے دار سی جیہڑے سارے ہو گئے وکھو وکھ۔ کسے نہ سانوں پچھیا بچہ، کسے نہ کیتی پکھ۔ پاکستان اسیں جد آئے شکر سی رب دا کیتا۔ بھل کے سارے غم اندیشے صبر پیالہ پیتا۔ تے جو کجھ ایتھے سوچ کے آئے، اوہ ایتھے نہ ہویا۔ جو کجھ ایتھے سوچ کے آئے، اوہ ایتھے نہ ہویا۔ ویکھ کے ایہدی حالت ولے دل میرا سی رویا۔ جھوٹ کرپشن اینی ہوئی، کوئی نہ ایہنوں روکے۔ جیہڑا حق دی گل کردا اے، اوہنوں ہر کوئی ٹوک کھائی جاندے۔ افسر سنے کلرکاں سارے رل مل سودے لاندے۔ جو وی ہتھ کسے دے آوے، معاف نہ کوئی کردا۔ جیب دوجیاں دی خالی کر کے گھر اپنا اے بھردا۔ پیار محبت وچ نہ لوکاں ایسے دن ہن آئے۔ غیراں نال گلہ کی بچہ پچھن نہ ماں جائے۔ دکھ درداں سی جان سکائی، ساہ نہ آیا سوکھا۔ جوں جوں دن پئے لنگھدے جاون، جینا ہویا اوکھا۔ تے گزر گیا جو ویلا بچہ ہتھ کدی نہ آوے۔ قدر نہ کیتی ویلے دی جس مل مل ہتھ پچھتاوے۔ ہر بندے نوں ایتھے بچہ اپنی اپنی پے گئی۔ پیار محبت ناں دی بچہ چیز نہ ایتھے رہ گئی۔ وڈیاں دی ہن قدر نہ کردے اج دے بال ایانے۔ ماپیاں نوں پئے متاں دیون جیویں سگھڑ سیانے۔ آہندی ساریاں گلاں سوچ سوچ کے چپ اساں ایہہ وٹی۔ سچ بولن دی کسے نہ بچہ کھٹی ایتھے کھٹی۔ ظاہر ہور تے باطن ہور، سب دا ایہو دھندا۔ مشکل دے وچ پھسدا جاوے ہر کوئی ایتھے بندہ۔ تے جنیاں دے قربانیاں ایہہ سی پاکستان بنایا۔ کی دساں میں، نویں نسل نے قدر نہ اوہدا پایا۔ تے آہندی گولڈن جوبلی لکھ مناؤ، میں نہیں منع کریندی۔ گولڈن جوبلی لکھ مناؤ، میں نہیں منع کریندی۔ ادھ صدی توں ہن تک میں تے دکھڑے پئی آں سہندی۔ ہاں جی، واہ۔ تے اخیر تے ماں دی فطرت دسی کہ آہندی کہ جگ جگ تسی جوانیاں مانو، میریاں ہین دعاواں، اس دھرتی تے ربی رحمت والیاں ہوون چھاواں۔